وڈیاں نوں وی سلام کر، وڈیاں نوں، بزرگاں نوں۔ جناب عالی، بسم اللہ۔ نانا جی، کی حال اے؟ دادا جی، طبیعتاں ٹھیک اے؟ ہاں جی، شکر اللہ دا۔ ہاں جی۔ لڑے ماریا تے۔ کی ہویا؟ شکر اللہ دا۔ شکر اللہ دا۔ تہاڈے تے کوئی بہت تھوڑا ہویا۔ شکر اللہ دا۔ ہور کجھ کھادا پیتا؟ ٹھنڈ بڑی لگدی جی۔ ٹھنڈ لگدی آ؟ ہاں جی۔ 5 کلو کولے بھکھا کے اتے بہہ جاؤ۔ لے۔ او بھائی، کوڑا۔ اندر تک تہاڈے جاؤگی نگھ۔ اے دادا جی تے نانا جی نے چوکھیا۔ مینوں پتا، میں سالے سمجھدا۔ ہور کی حال؟ ہاں جی، میرا دل بڑا گھبراؤندا جی بس۔ دل گھبراؤندا؟ ہاں جی۔ خمیرے دی انگل لوو۔ او تینوں کی ہویا تہانوں؟ او میرا یار، تیرا بیڑا تر جے۔ نانا جی نے، خمیرے دی انگل لوو۔ او ووٹاں لین جوگے نہیں۔ او جا یار، دفع ہووو تسی۔ او بزرگ نے۔ میں جانا، میرے نانا جانے، میری محبت آ نا۔ ایہناں دا ہی صدقہ سارا۔ تسی ٹھیک ہو؟ ہاں جی، ٹھیک ہے، بس میریاں لتاں کمبن ڈئیاں نیں۔ فیر لتاں دے نال ہوئی تھوڑی آ۔ ایہناں نے ہن کمبنا ای آ، ایہہ کیہڑیاں جان سینا دیاں لتاں؟ ایہہ لتاں کیہدیاں کمبدیاں؟ ایہہ میرے خیال تیری ماں دیاں کمبدیاں۔ ہور کی حال ہے؟ ہاں جی، ٹھیک ہے جی۔ طبیعتاں دا سناؤ۔ ہاں جی۔ کجھ کھادا پیتا؟ بس KS منگا لو۔ کی منگا لاں؟ KS۔ KS؟ ہاں جی۔ ایہہ کھانسی دا سیرپ آ؟ KS کیہڑا؟ پارا لگدا، 2 تولے مچھی منگا دیو۔ 2 تولے مچھی، انگوٹھی بناؤنی آ؟ آ لے۔ 2 تولے مچھی۔ تہانوں میں نا مچھی منگا دیواں، پر مینوں خوف ایہہ آ، کی؟ مچھی تہانوں نہ کھا جائے۔ ایہہ وی تاں ہو سکدا نا بھئی اوہ نان توں آپ ہٹ کے تے نانے نوں رکھ لوے۔ ایہہ مسئلہ پیدا ہو جاندا نا۔ ہاں جی۔ پتا اسی کنڈی پا کے مچھی پھڑیے۔ مچھی باہر آ جائے، نانے نوں اندر کھچ کے لے جائے۔ ہور؟ اے تمیز کریا کرو شوخیا۔ او کاہدی تمیز ہے؟ میں بدتمیز۔ دادا جی تے نانا جی، گھبراؤ نہ۔ میں تہاڈے لئی لے کے آیا KFC توں باجرا۔ لے۔ ایہہ تینوں باجرے والے لگدے آ؟ ہاں۔ بھورے۔ ہیں؟ بھورے۔ او پترو۔ ہاں جی۔ او میریاں اکھاں اگے نھیرا آن ڈیا جے 3 دن توں۔ تے ہن نھیرا ہی آؤنا تیریاں اکھاں اگے۔ ہور نانا جی؟ ہاں جی، گڑ والی چاہ پینی آ۔ ہاں؟ گڑ والی چاہ پینی آ۔ گڑ والی چاہ پینی آ؟ ہاں جی۔ تاں چینی والی کیوں نہیں پیندا؟ اوئے توں جان چھڈن لگ۔ او چھڈ دے یار۔ شوخیا، کی لینا جی لیا؟ جی خان۔ کر لین دے اوہناں دا پیار۔ غور نال دیکھدا نا۔ ہاں۔ میرے باتھ روم چ تہاڈے ورگی شیوٹی پئی ہے۔ اوئے۔ یاد آ گیا یار۔ یار، پھٹے۔ تے ماڑے لوک ہو تسی۔ جیلے خان، نانا دادا ہی مرے۔ اوئے بھوریا، نانے ہوراں نے تے باہر جا کے گایا، لندن۔ لالا جی، ہے نانا جی؟ ہاں جی۔ کتھے؟ لندن چ، UK۔ London چ، UK؟ ہاں جی۔ اوتھے جا کے گائے؟ اوتھے جا کے میں دھوتی تے کرتا پا کے۔ او کاہدے تے گئے سی؟ جہاز تے گئے۔ جہاز تے گئے جی اسی، جہاز۔ آپ چلایا ایہناں نے؟ آپ چلایا میں۔ دسدے آ سانوں۔ جہاز آپ چلایا؟ آپ چلایا جی، ہاں جی۔ نانا، کوئی جوانی چ بہتا چلایا جہاز، توں کمزور بہت ہو گیا۔ بھائی، بڑا ہی شوخا ہے جیلا۔ ایہہ جہاز چ تیل پواؤندے سی یا جہاز نوں لاؤندے سی؟ اچھا، تے اپنا کنی کو واری چلایا جہاز؟ بس جی، آؤن جاؤن کردے رہے جی۔ کافی چلایا؟ ہاں جی، بہت چلا چلا کے۔ ہن تاں جہاز نے وی اپنا منہ ایدھر نوں کر لیا۔ جیلے، جیلے۔ او حیا کر لے، حیا کر لے۔ بھیا، جو وی ہے۔ کر دادے دیاں نقلاں۔ بس آ جا۔ دیہاڑی دیہاڑی چ کنی کو واری جہاز چلایا؟ دو تن واری تاں چل ای جاندا اے۔ دیہاڑی چ؟ ہاں جی، دیہاڑی۔ میرا خیال آ چلاؤن دے نال نا تسیں کھادا کچھ نہیں۔ اوہدی وجہ دے نال جیہڑا نا جہاز کھچ کے لے گیا۔ یار، ایدھر آ جا، جیلے خاں نہ کر۔ ایداں کرو، جہاز دے اتے نا پان دا پتا بنھو۔ جے نانا عین نہ اڈے تاں مینوں۔ اوئے، ایڈا توں شیور لے۔ یار، کیہڑے جہاز دی؟ مریش ہو گیا۔ جناب عالی۔ کی حال؟ ایہہ جدوں کریا کرو نا، ہاں جی، ہاں جی۔ اگے ہتھ رکھ لیا کرو۔ او یار، تہانوں کی اے؟ میرے بزرگ آ، میرا اوہناں نال ہاسا ٹھٹھا۔ ساڈے سارے بزرگ، توں پھنڈر۔ او جا یار توں۔ ایڈا شوخا۔ بزرگاں دی جھولی چ بہہ کے جوان ہویا۔ آپ پوری برادری ویکھ لو، پوری برادری ویکھ لو۔ ہاں۔ تے کلے ول ویکھ لو۔ کی کلا؟ ایہہ لگدا کہ اس ٹھیکے تے کسے مراثی نے کم کیتا۔ کلا ٹپ ٹپ کے۔ آ جیہڑا امی نے کلے نوں دتا سی، اوہنے بڑا رتک روشن جمیا۔ آ جیہڑے سر تے وال نہیں آئے، اوہنوں اگوں چپ اے۔ اگوں روز چپ اے۔ اوہدی سن، او چپ اے۔ ہاں۔ ہاں۔ کوئی نہیں، کوئی نہیں۔ اوہ کردے ہوندے اوور لیپ۔ کر۔ خوش نہیں ہو گئی گل۔ چلو، گل میں ایہہ کرنی سی دوستو، بئی میں تہانوں ایتھے بلایا۔ اوئے، ایدھر آ جا، چھڈ دے نانے نوں۔ او یوگا، ٹھہر جا۔ پترا۔ تہاڈی ہن طبیعت تے ٹھیک رہندی نا؟ ہاں جی، ٹھیک آ جی۔ چلو۔ پترا۔ کدی اڈاؤندیاں جہاز تے سٹ سُٹ تاں نہیں لگی؟ لے۔ او مرے، کیہڑی نویں ایئر لائن شروع کر لئی توں شوخیا؟ ایہنوں پچھ، ایہنے کد لئی بلایا سانوں ایڈی ٹھنڈ چ؟ ایہہ پتا ہن کی آ؟ ہاں جی، ہاں جی۔ ٹھنڈ بہت آ۔ ہاں جی۔ جہاز نوں نا اک دو دھپاں لواؤ۔ سمجھ گئے؟ ہاں جی۔ ہاں، ہاں، ہن اسیں سارے آرام سے۔ ہاں جی، کی مسئلہ کی جی؟ گل ایہہ اے بئی میں جیہڑی گل کرن واسطے آیا، اوہ توں سنن ہی نہیں ڈیا، توں میرا سالا کاہدا توں؟ ہاں، دسو، دسو۔ گل ایہہ اے بئی میں ساری زندگی اوہدا دل اوتھے ہی لگا اے۔ اوہدا دل آ گیا نانے دے جہاز تے۔ نانا اے ساڈا۔ ایہہ نا نانے دے جہاز تے اوہدا دل کیوں نہ آوے؟ ہاں۔ اوس کول ذاتی رن وے اے بیٹا۔ یار، گل سن لے۔ سناؤ۔ میں ایہہ کہنا چاہ رہیا بئی تسیں مینوں چیئرمین بنایا۔ جی، جی، جی۔ میں تہاڈے اوکھے سوکھے ویلے کم آؤنا۔ جی، جی۔ ہاں، ہاں، نہیں، توں وی آؤنا ساڈے کم۔ ہاں، جتھے ایہہ نہیں گل، ساڈے اوکھے سوکھے توں آیا کم۔ میری گل غور نال سن لے۔ نانا، ایہہ کدی جہاز تے چڑھے؟ نانا۔ نہیں چڑھیا جی۔ نانا، ایہنے نہیں ہٹنا، جہاز ایہنوں ہی دے دے۔ تینوں جہاز دکھاواں فیر میں؟ چلو چپ کر۔ میری وی تے گل سن لے۔ مجھ نال ضد لا کے گوہا کرن والیا۔ اگوں چپ۔ لے، اگوں چپ۔ مرے شوخیا، میں کدوں کہیا؟ میں ایہہ گل کرنا چاہندا بئی میں جنا تہاڈے کم آیا، اج تسیں میرے کم آؤنا۔ کیوں نہیں؟ کیوں نہیں؟ حکم کر یار، توں ساڈا چیئرمین۔ بئی میں اپنے منڈے the urgent ویاہ رکھ لیا پرسوں، یعنی کل۔ او یار، تیرا دماغ خراب آ؟ ارجنٹ توں منڈے دا ویاہ رکھ لیا۔ ہاں۔ کوئی دو چار دن پہلے دس، کوئی کپڑا لیڑا، کوئی جتی شتی بناؤنی ہوندی۔ او یار، اس گل دی تہاڈی کوئی ٹینشن نہیں، کپڑے، پیسے، ہر چیز تہانوں میں دینی اے۔ بس تسیں میرے نال جانا، میں دسنا چاہندا کہ میری برادری اوہناں نال ڈھکی اے۔ ہاں۔ بس۔ جتھے نانا دادا جانا، رعب ہی پے جانا۔ نانا دادا کیویں جان گے؟ نانا جی، برات لے کے جا رہے آں۔ تاں تسیں اپنے دوست نوں اپنے جہاز تے چڑھاؤنا اے۔ اوئے! ایہہ دونوں چلے جان گے اک دوسرے دے جہاز تے بہہ کے۔ ہاں۔ ایہہ دونوں کول اپنا اپنا جہاز اے۔ توں بغیر جہاز توں؟ میرے کول اپنا جہاز اے۔ بہرحال گل سن لو میری۔ ہاں۔ جانا تسیں برات تے میرے نال۔ اوئے، ایہہ تاں چلے جان گے۔ اوئے، ایمرجنسی ویاہ وی رکھ لیا، کپڑا، برات کتھے جانی اے؟ اسیں میری بچی مینوں فون ایویں نہیں کر سکدی۔ میں تنگ نوں نہیں کر سکدا، پاپا ٹو۔ بچی میں ویاہی، کاکا، گل وی سن لے پوری۔ اوہ کداں؟ بچی میری ایہناں نال دے پنڈ چل گئی۔ 13 دن اوتھے رہ کے آئی۔ اوس توں بعد اوتھوں لے کے آیا۔ اچھا۔ اوس توں بعد اگلے پنڈ چل گئی۔ اچھا۔ 19 دن بعد اوتھوں لے کے آیا۔ بلے، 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 بلے۔ 2.5 مہینے چل گئی فیجاں دے ڈیرے تے۔ صدقے، صدقے، صدقے۔ اوتھے تے چھٹی ای کوئی نہیں۔ تیری بھین وی اوتھے؟ میں فیر کہیا، میں کہیا، کڑیے، تینوں میں سزا دینی آ۔ اچھا۔ اوہ میں دتی فیر۔ سزا؟ ہاں۔ اچھا، تے فیر میرے نال ویاہی آ؟ فیر تیرے نال ویاہی آ۔ ایہدا مطلب تہاڈا ریسی فیملی نال تعلق آ۔ عورتاں تے ہن بچی نوں تنگ کیتا ایہناں نے رل کے۔ جی، جی۔ سمجھ لگی کہ نہیں؟ ہاں جی، ہاں جی۔ تے میں ایہناں دی بھین، اٹھ، اٹھ اوئے۔ کھوتی دیا پتا۔ اودھر چل پرے۔ صرف تعلیم دی کمی، کھوتی دیا پتا۔ پلے تعلیم ہوندی، تینوں دساں دا، توں مینوں کہندا، ہے گدھی زادے۔ بیڑا غرق کیتا پیا۔ اوہ گدھی وی کھوتی ہوندی، اوہ کیہڑا فریج نوں کہندے آ؟ ایٹیکیٹس ہوندے آ۔ کتھے گیا تیرا پیو؟ میرے ڈیڈی؟ صاحب جی۔ میرے پاپا؟ والد صاحب؟ اوئے بھنڈی، او میرا یار۔ بس! تیرے نال ختم ہو گئی آ۔ او نہیں میرا بھراوا۔ نہ، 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 نہ۔ او میرا روٹر رکشہ۔ او میرا، او میرا۔ تینوں میں بچی اس واسطے نہیں سی دتی بئی توں بچی نوں دکھی کریں، ہیں؟ او بچی میری نے فون کیتا، رو رو کے اوہنے گلاں دسیاں۔ پتہ نہیں تسیں بچی نال ایہہ کی کیتا کی آ۔ بھائی صاحب، مسئلہ صحیح۔ او پت، چل سلام کر، تیرا ابا سوہرا۔ ہو گیا، ہو گیا، ہو گیا، ہو گیا۔ ہو گیا، کہندے ہو گیا۔ ہو گیا۔ چل، چل، شاباش۔ چل، گوڈے پھڑ۔ میں کہندا تیرا سلام نال تعلق کی آ؟ کہندا، او گوڈے پھڑ، منت کر اوہناں دی۔ اگے جمپ آ، ٹائر چھوٹے آ۔ کہندا فرزندی جے داخل ہوئی۔ آ پھبو جیہے پرے کر لا میرے کولوں۔ چلو بھائی صاحب۔ صوفے تے بیٹھا وی نہیں سوہنا لگدا۔ اوہ سالا انج ای لگدا ٹرالی چوں مست ڈگا۔ لے، ایڈا فواد چودھری۔ چلو معاف کر دیو۔ معاف کر دے بابا ٹو۔ مر جا لے۔ آخر بچی نے ٹیلی فون کیوں کیتا؟ او بھائی صاحب، مسئلہ دساں کی اے؟ مسئلہ اصل مینوں دسنا۔ اصل مسئلہ۔ کاکا، میں دس رہیا۔ دسو۔ میرا پت تک ملنگا، میرا ماشاءاللہ کرہت سوہنا بچہ۔ بھائی صاحب، مسئلہ ہیگا ایہہ کہ ساڈا آ گیا جوائی۔ اچھا۔ ٹھیک اے، ایہدا کمرہ جیہڑا سی نا، اوہنے استعمال کیتا۔ میں کہیا چلو ایتھے رہ روہ لیا کرو۔ ایہدا کمرہ جوائی نے استعمال کیتا؟ ہاں، ہاں، بھائی صاحب۔ لعنت آ وی اس جوائی تے۔ نہیں، نہیں۔ ایہدا کمرہ؟ ہاں، ہاں، اکو ای کمرہ نا۔ وڈے منہ وے۔ اس جوائی تے لعنت آ جیہنے ایہدا کمرہ استعمال کیتا۔ ہیں؟ ایہدا کمرہ کنج دا ہوئے گا؟ تن چار ٹرنک اتے تھلے آ، جادوگر دا کمرہ ہوندا۔ نہیں، نہیں بھائی صاحب۔ تیرے کمرے دا دروازہ کھولیے، سامنے برج خلیفہ نظر آؤندا۔ نہ کلام تیرے تے۔ تینوں، تیرا سوہرا، سوہرا تیرا۔ چل سوری کر، سوری کر، چل۔ ہو گیا، ہو گیا، پرے۔ ہو گیا، کہندا ہو گیا۔ ارے چل پرے۔ اچھا بھائی صاحب، مسئلہ میں تاں باہر وی ایہنوں ایداں ای کہندا، میں نہیں لاگے لگن دیندا۔ ایہنوں جپھی تاں پاؤ۔ 9-10 کتیاں مریاں دی بو آؤنی ایہدے وچ۔ تے بھائی صاحب، تہاڈی بچی دا ای حوصلہ۔ بچی شاہ زور آ۔ بچی نوں سزا دتی اے میں۔ اچھا، اچھا، اچھا۔ بئی جا دھیے، تیرا گھنڈ سور ای چکے گا۔ اوہ فیر سور نہیں ملیا، شیر مل گیا، چلو اسیں چک لیا۔ میرا سوہنا پتر آ۔ بچی نوں بلا ذرا۔ میں بلاؤنا جی، میں اپنا۔ دھی رانیے۔ جی ابا جی۔ ہور کی مسئلہ اے تہانوں؟ او کڑیے، او تیرے ابو جی آئے۔ پاپا جی۔ صدقے جاواں، صدقے، صدقے۔ پاپا جی۔ کوئی گل نہیں، مینوں وی ایہی کجھ بچدا۔ کسے گندی نسل دیا، تیری روش درست نہیں انگلاں دی۔ تیری دھی آ۔ گل کی آ اصل؟ پاپا جی، میں تہانوں مینوں ادھی رات نوں فون کیتا آ، وجوہات کی آ؟ سچی گل کرنی اے۔ پاپا جی، میں تہانوں کی دساں، ایہہ پیو پتراں نے مینوں تنگ کر کے رکھیا اے۔ او کھوتی دے پتو، گل اک دی ہوئی آ۔ نہیں، نہیں۔ ہیں؟ توں بھین دین جانا اوئے؟ نہیں، میں نکھتی دیا۔ تسیں غلط سمجھے آ ابا جی۔ ہاں، کجھ ہور کہنا چاہندی۔ اوہ کجھ ہور کہہ رہی اے۔ ایہہ وی۔ ہاں، مطلب، مینوں کھپایا اے ایہناں نے۔ ایہہ میرے سوہرا تے پورا جن اے، جن۔ اوئے، کھاندا کی اے توں اوئے؟ ہیں؟ کڑی تینوں جن کہن ڈئی آ۔ نہیں، میری سوہنی ایہو جیہی۔ اچھا، فیر؟ کی دساں ابا جی، ایہہ وی بہت زہریلا جے، بہت زہریلا۔ ایدھر ہو جا، ایدھر ہو جا۔ پت، معافی منگ لے۔ ایہہ اپنے نیانیاں دا تعارف کراؤندا۔ اوہ تے میری اصل گل دس کی آ؟ ابا جی، ایہناں نے نا میرے کمرے تے مل مار لتی۔ اوہدی دھی تے ایہدی بھین میرے کمرے چ وڑ کے وڑ ای گئے نیں۔ اتوں مینوں کہندے نیں، تینوں اسیں ویہڑے چ پاؤنا اے۔ اوئے، ویہڑے چ پاؤنا اے میری بچی نوں اے؟ نہیں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اوہ کی کردے او؟ ہاں جی۔ دھی دے پتو، ہاں جی۔ اوہنوں کمرے چ تے میری بچی نوں ویہڑے چ پاؤنا؟ ہاں جی۔ ہیں؟ ہاں جی۔ انھی جیہا۔ ہیں؟ اوہ توں کی لگدا ہوئے گا بچی نوں ویہڑے چ پاؤندا؟ میں کہیا محلے والے وی درشن کر لین۔ کر لین، شاید کتے میرے کجھ بن جائے۔ تہاڈی دھی اے جی، میں کہیا چلو خوش رہوے۔ چل معافی منگ اوہناں کول۔ معافی دے دیو۔ پاپا جی، میں تہانوں دسنی آں، اوہ نا جیہڑا اوہ اپنی دھی واسطے نا اینی اینی مچھی نال فروٹ لے کے آندا اے تے ایہہ اینا تیری دھی آ حرام دیا، مچھی کھان دا مقصد کی آ؟ نہیں۔ اوہ تسیں کیہڑے آ؟ تہاڈا کیہڑی فیملی دے تعلق آ؟ بنگلہ دیشی آں اسیں۔ اوتھے کی کرن دے؟ اوہ کیہڑا من گئے آ؟ اسیں مصری آں۔ ہاں، مصری۔ ابا جی، میں تہانوں دسنی آں، ایہہ نا بڑی زیادتی کردا جے میرے نال، بہت زیادتی کردا۔ جدوں تیرے کول نہیں کجھ ہوندا تے توں زیادتی کیوں کردا؟ مینوں دس دے۔ میں کہیا تہاڈی دھی ایویں وی منہ دکھان دے قابل نہیں نا رہنا ایہنے۔ میری جان آ، ایہہ توں بغیر میں سگرٹاں تے لگ جاں گا۔ ہیں؟ اگے میں بڑے منہ وکھان جوگی آں۔ ایہہ نویاں پیے گا، پہلوں ٹوٹے پیندا۔ وے توں چپ کر وے، ایڈا توں میرا حمایتی۔ ابا جی، میں تہانوں دسنی آں، ہنے ہنے نا اندر پتہ مینوں کی کہہ رہیا سی؟ کی کہندا؟ کہ ہن ویہڑے چ نہیں، ہن میں تینوں چھت تے پاؤنا اے۔ او کھوتی دیو، او کیہڑی دکھاؤنا چاہندے اتے پا کے؟ کیہڑی ماں دی سیلفی لینا چاہندے اتے چھت تے؟ میں کہیا بابا حرام دے لوکی کمریاں چ پاؤندے آ۔ میں کہیا بابا ٹو، ایہہ تہاڈی بیٹی دا جثہ ہیگا آتشی۔ اوہ جدوں جنبش پھڑدا نا، فیر مسئلہ بندا جی۔ چلو۔ سن رہے ہو بابا جی، سن رہے ہو نا، ایہی جیہڑیاں گلاں نیں۔ تہاڈی دھی دی مینٹلی اپروچ نہیں صحت پھڑن دیندی۔ ہور گل کی آ؟ متھے دی تلکن بازی دسدی اے بین الاقوامی خواتین بروکر آ توں۔ باجی، جیہنوں اللہ عزت دیوے۔ عزت تاں تسیں لوکاں نوں آپ بہت دیندے آ۔ لے جاؤ، لے جاؤ، 600 دے کے لے جاؤ۔ عزت ہی آ۔ ابا جی، میں تہانوں کہہ رہی آں نا، انج تہاڈی گلاں چ نہیں جے آنا۔ اچھا۔ میری منو، اوہ میری سہیلی دا جیہڑا اوہ ملنگ بابا واقف اے نا، ہاں۔ اوہنوں بلانے آں، ایہناں نوں تویت کرانے آں تے ایہناں نوں ایتھوں نسانے آں۔ اوہنوں فون کیتا توں؟ چلو آؤ کریے، میں نالے تہانوں کمرے دی حالت وکھاواں۔ کی مطلب؟ ابا جی، میں فون کرنی آ، آؤ کریے۔ ہاں۔ میں پیو آں، میں ہن کردا چنگا لگدا؟ اوہو، ابا جی، تہاڈی تاں سوئی پٹھی چلدی اے۔ چلو، ایہہ صحیح اے، ایتھے بابا آئے گا۔ لاڈا آ گیا یار، لاڈا یار آیا نا۔ بکواس بند کر۔ لالا، مینوں نہیں پتا، مینوں وڈے تیلے والا لچھا لے کے دے۔ ہاں۔ چھبو۔ کئیاں نے لچھے سدھے کر لئے آ۔ او تیری بھین دے لچھے چ گڑ ماراں۔ چھبو۔ کی گل آ؟ ہور کی دس۔ مینوں گھنٹہ گھر وکھا لالا۔ گھنٹہ کو گھر وکھا دیاں۔ آ گیا لاڈا یار، لاڈا یار آیا نا۔ کھوتی دے بچے آ، اوہ نہیں لاڈا۔ جیہڑی مخصوص ایریے دی تشنگی آ نا، ایہنے تیرے چہرے تے بڑھاپا لیاندا پیا۔ آ دے، سپورٹس مین آ۔ لالا، مینوں نہیں پتا، مینوں نا، لالا۔ توں سالیا ددھ نوں پتی لاویں ہی لاویں۔ بھین بھرا دے پیار چ توں کیڑا بندا۔ تہاڈا جیہڑا بھین بھراواں دا پیار آ، میں لوکاں نوں دس نہیں سکدا۔ توں آپ سکی پھپھی چوں ہویا۔ چلدے کم چ وادھا گھاٹا ہو ہی جاندا۔ اوہ چاہوے بچے درختاں نوں لا دے۔ ہاں جی۔ تینوں وی اسیں ٹاہلی نالوں لایا۔ ہن ٹاہلی اے تاں۔ جی۔ لالا، مینوں نہیں پتا، مینوں وڈے تیلے والی کلفی کھوا۔ اوہ فیر ساؤتھ افریقہ توں ملنی آ۔ ایتھے نہیں ملے گی؟ ہاں، شوقین، توں تڑو نے، شوقین۔ توں تڑو پاپڑ۔ ایہدا مطلب تیرا جان آؤن ہے۔ آ تیری بھین دے گٹیاں چ گلاس ماراں۔ لالا، مینوں شہر سارا پھرا نا۔ کیہڑی آ گئی؟ جدوں پھرائیں گا نا، وچ تھوڑا مٹی دا تیل پائیں تاکہ تیرا جنگال وی کس جائے۔ جدوں توں پھراؤنا، میں تینوں کوئی مشورہ دینا، توں تے ہٹدا ہی نہیں۔ چلو، اوہنوں شہر پھرا فیر۔ انجو۔ انجو؟ اوئے، توں ایڈا وڈا ہو گیا؟ نہیں، نہیں، اوڈا ہی آ۔ اوڈا ای آ، جدوں رہنا ای کوڈا، اوہنے اوڈا ای رہنا۔ اوئے! موہرا ہلیا ایہدا۔ ہاں، ہاں۔ میرا سوہرا وی ہلیا۔ چھبو۔ چھبو آئی آ تے اوئے، تیرے لئی چاہ بنائی اے۔ جا پی کے آ جلدی۔ اچھے ددھ دی؟ اچھے ددھ دی، کچے ددھ دی۔ اوئے، توں کڈا وڈا ہو گیا ایں؟ اسیں دوویں ای وڈے ہو گئے۔ ہاں، میں وی وڈی ہو گئی، توں وی وڈا ہو گیا۔ دوویں ای وڈے ہو گئے۔ ہاں، دوویں وڈے ہو گئے۔ ویکھ لو، اودوں بالکل ایں آپاں نا اکو جیہے سی۔ ہاں، چھوٹے چھوٹے سی نا۔ ہن دوویں ای وڈے ہو گئے۔ ہاں، تے دوویں وڈے ہونے سی۔ پاگلے، ایہہ ایویں نئیں ہوندے، بگانے ہتھاں چ رہن دے ہوندے آ۔ ہاں، کی آ؟ اوئے، نال دے کمرے چ تیری ماں ستی آ؟ آہو، کیوں؟ اوہنوں ساہ دی کسر آ؟ کی ہویا؟ اوہدے ساہواں دی آواز آ رہی آ۔ آہ، آہ۔ کی والدہ نوں کوئی پریشانی اے؟ پتہ نئیں، کوئی ٹینشن بن گئی ہونی اے۔ ہاں، اچھا، اچھا۔ والد صاحب فوت ہوئے وی تے اج نواں سال آ نا۔ اوہو۔ جے ہوندے تے نواں مہینہ ہونا سی۔ ہاں، ہوندے تے۔ ہاں، تینوں بچپن دی کوئی گل یاد آ؟ ہاں، بچپن دیاں گلاں ساریاں مینوں یاد نیں، تینوں یاد اے؟ مینوں بھلیاں ای نئیں اج تک۔ سچی؟ ہاں، ہاں۔ کی یاد کرا؟ تینوں یاد آ آپاں جدوں لکن مٹی کھیڈی دی سی؟ ہاں، کھیلی دی سی۔ جدوں شام نوں 7 وجے لائٹ جاندی ہوندی سی، 1.5 گھنٹہ۔ ہاں، ہاں، جاندی سی۔ آپاں پنڈ چ لکن مٹی کھیڈی دی سی۔ ہاں، کھیلی دی سی۔ نھیرے چ اک واری آپاں اٹاں دے پچھے لکے سی۔ لکے سی۔ واہوا آپاں گھنٹہ لکے رہے۔ ہاں۔ بس فیر تیرے گھردیاں نے آ کے سانوں پھڑیا۔ فیر؟ فیر تینوں چپ کراؤن ڈئے سی، میرا منہ کالا کرن ڈئے سی۔ تیرے ذہن چ آیا؟ نہیں، میں بھل گئی ہاں۔ اوہ دن وی بڑی